ਦਰਦ ਨਾਲ ਆਰਾਮ ਆਉਂਦਾ ਤੇ ਜ਼ਾਕਿਰ ਨਾਇਕ ਦੇ ਆਣੀ ਦਰਦ ਹੋਣ ਡਈ, ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਪੜ੍ਹ ਲਓ। ਕੀ ਖਿਆਲ ਹੈ? ਵੇ ਪੜ੍ਹ ਲਓ ਨਾ, ਵੇ ਕਿਉਂ ਸਾਡੇ ਖੱਤੇ ਪਏ ਹੋ? ਹੱਥ ਰੱਖੋ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਪੀੜ ਹੁੰਦੀ ਹੈ, ਪੜ੍ਹੋ ਬਾਬਾ ਸਾਹਿਬ ਦੀ ਘੋੜੀ। ਕੀ ਖਿਆਲ ਹੈ? اور تو نبی نو پہچانیا نہیں ظالمہ؟ نبی پاک نے فرمایا اعوذ بعزت اللہ، تو آکیا بابا صاحب دی گھوڑی۔ پتہ لگیا میرے پیغمبر نو ساریاں منیا، جنہ بھی من لیا، پر تیرے دماغ اجے بھی بابا صاحب نے وہ دی وجہ تو قرآن نہیں موجود نے نا، انہوں کدی ایک ویڈیو لے کے آؤ انہیں قرآن رکھیا ہوئے تو ترجمہ کردہ ہوئے، ایک ویڈیو نے بخاری دا ترجمہ کر کے پڑھایا سنایا ہوئے۔ پتہ ہے تو قرآن دا ترجمہ کرنا ہے تے ایا کا وہ بولو تے صحیح۔ بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اللہ تعداد درود و سلام نبی رحمت رسول معظم سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے مسلسل نبی رحمت علیہ السلام دی عزت و عظمت مقام و مرتبہ رفعت و بلندی اس حوالے نال کتاب و سنت دے دلائل نال مزین خطبات جماعت المبارکات دے عنوانات تساں احباب دی نظر کردہ چلیا آ رہے ہیں۔ آمینہ دے لال علیہ السلام دا تعارف دنیا دے اوپر دو طرح دا تعارف ہے۔ ایک تعارف محمد بن عبداللہ دے حوالے نال، ایک تعارف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال۔ محمد بن عبداللہ اتھے بھی کی آکھنا ہے؟ اللہ توانو سلامت رکھے تے جاگ دیا رکھے، اور نبی نال محبت کرنے والے اندر اللہ توانو شامل فرما لے۔ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی تعارف ہے، مطلب آپ دا باپ عبداللہ ہے، آپ علیہ السلام ہاشمی قریشی نے، آپ دے دادا عبد المطلب نے، آپ دا علاقہ مکہ مکرمہ ہے، آپ دی والدہ ماجدہ
انہاں دا نام آمن ہے. آپ دے ددحال مکے اندر، آپ دے ننحال مدینے اندر. میرے پاک علی پیغمبر علیہ السلام دے چچا اے ابو طالب بھی نے، چچا عباس بھی نے، میرے پیغمبر دے چچا امیر حمزہ بھی نے. خاندانی تعارف آپ علیہ السلام نے دائی حلیمہ دا دودھ پیتا ہے، شیمہ آپ دی رضائی بہن ہے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دیاں عائشہ، حفصہ، زینب تے سودا بیویاں نے، اور میرے پاک پیغمبر علیہ السلام دیاں رقیہ، ام کلثوم تے زینب اور فاطمہ بیٹیاں نے. عبداللہ، طیب، طاہر، قاسم، ابراہیم میرے پیغمبر دے پتر نے. میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک دوجا تعارف ہے. اس تعارف جڑا پہلے گزر گیا ہے، یہ دے حوالے دے نال پورا مکہ میرے پیغمبر دی عزت بھی کردا ہے، احترام بھی کردا ہے. آمینہ دے لال پاک علیہ السلام حتیٰ کہ انہاں نو صادق تے امین بھی آندا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دے کول امانتاں بھی رکھ دے نے. آمینہ دے لال علیہ السلام دے اس تعارف نو جان دے نے. ایک اور تعارف ہے، یہ تعارف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال ہے. اس تعارف دے حوالے نال کی معاملات نے آقا پاک اللہ دے رسول نے آمینہ دے لال تے رب دی وحی آندی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دے کول وحی لے کے جبریل آندے نے، اور وحی مطلوب اور غیر مطلوب ہے. اس وحی دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن دا نزول ہوندا ہے. آمینہ دے لال پاک علیہ السلام دے قلب منور تے الہام ہوندا ہے. آمینہ دے لال گفتگو کردے نے رب دی وحی دے نال. آقا پاک علیہ السلام کام کردے نے اللہ دی وحی دے نال، اور اس وحی اندر تعلیمات دے نے لوگوں ایک رب دی عبادت کرو. اس وحی دے اندر تعلیمات دے نے لوگوں نماز ادا کریا کرو، روزہ رکھیا کرو، زکوٰۃ ادا کریا کر، حج کریا کر. اللہ نے طاقت دیتی ہے. آمینہ دے لال نو آخری پیغمبر اور رسول من لے. آقا پاک علیہ السلام دے طریقے اپنا لے، آقا دیاں سنتاں سینے لا لے. آمینہ دے لال وال ویک کے زندگی گزارنی ہے. جتے آقا نے بٹھا دینا ہے بیٹھ جانا ہے، جتے آقا نے چلا دینا ہے چل پینا ہے، جتے آقا نے لڑا دینا ہے لڑ پینا ہے، جتے محبت دا پیغام دینا ہے محبت کرنی ہے. آمینہ دے لال دے مطابق جینا تے مرنا پیغمبر دے تابع وے، ایک ایک ادا پیغمبر دی فالو کرنی ہے. یہ وے تعارف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا. آئیے ذرا غور کرنا، جدو اے تعارف سامنے آیا اپنے بیگانے بن گئے، یار اغیار بن گئے، سجن دشمن بن گئے، برادری مخالف ہو گئی، جنگاں لڑنیاں پئیاں. میرے پاک پیغمبر دے دندان مبارک شہید کر دیتے گئے، آقا دا سر پاک زخمی کر دیتا گیا، چہرہ پاک زخمی کر دیتا گیا. میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی دے پیٹ اندر نیزہ ماریا گیا. میرے پاک پیغمبر دے بیٹیاں دی وفات تے تانے تے مینے تے لٹیاں پائیاں گئی ہیں. آقا پاک دے نام پاک محمد صلی اللہ علیہ وسلم نو بگاڑیا گیا. آؤ فیصلہ آبادیہ اس تعارف دے بعد پتہ لگ گئے اپنا کون ہے، بیگانہ کون ہے، نال کون چلدا ہے، دور کون جاندا ہے. جناب راہ وفادار کون ہے، بے وفا کون ہے، سجن کون ہے، دشمن کون ہے، مندا کون ہے تے انکار کون کر دیندا ہے. اس تعارف دے اندر اللہ ذوالجلال دی قسمیں آسمانہ نے میرے پیغمبر نو مننے ہے، زمین نے میرے پیغمبر نو مننے ہے. اس تعارف دے اندر ملائک نے مننے ہے. اس تعارف دے اندر
جنت نے مننے ہیں۔ اس تعارف دے اندر اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا پہاڑاں نے مننے ہیں۔ اس تعارف دے اندر ندی نالیاں مننے ہیں۔ اس تعارف دے اندر کینکریاں تے پتھراں نے مننے ہیں۔ اس تعارف دے اندر جانوراں نے مننے ہیں۔ اس تعارف دے اندر درختاں دے پتیاں نے مننے ہیں۔ اس تعارف دے اندر ملائک نے مننے ہیں۔ اس تعارف دے اندر جبریل و میکائیل و اسرافیل و ملک الموت نے مننے ہیں۔ اس تعارف دے اندر کعبے دے رب دی قسمیں جنات نے مننے ہیں۔ اس تعارف دے اندر آسمان زمین دے ہر ذرے نے منیا، نہیں منیا تے بدعتی نے نہیں منیا، نہیں منیا میرے پاک پیغمبر دے اس عاشق نے نہیں منیا جنہیں دعویٰ تے کیتا ہے پر پیغمبر دی بات دا انکار کیتا ہے، اپنی بات تو آگے رکھے ہے، اپنے بزرگاں دی بات تو انہیں انکار کیتا ہے۔ کعبے دے رب دی قسم آئیے میں رب العالمین دا قرآن پڑھنا چاہنا، دسا میرے پیغمبر نو کنے کنے منیا تے کتھے کتھے منیا اور انکار کنے کیتا ہے۔ لو قرآن سنیا دے، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد، تسی بھی منیا ہے نا تے درود دی گونج پا دیو صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال پاک علیہ السلام تے قرآن نازل ہو رہا، اللہ فرمان دے نے یا ایوہ النبی ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ اللہ اللہ اے پیارے پیغمبر جی، اسی توانو شاہد بنایا، اسی توانو مبشر بنایا، اسی توانو نذیر بنایا، اسی توانو دائی اللہ بنایا، اسی توانو چمکدا سورج بنایا۔ اللہ اللہ اس تعارف دے بعد اللہ ذوالجلال دی قسم رب دے نبیاں نے سب تو پہلے سرنڈر کیتا ہے۔ تسی کہو گے کتے لکھے ہے؟ رب العالمین دا قرآن اعلان کر آواز ہوندی ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قال اقررتم واخذتم على ذلكم اثري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ واہ پروانیوں قرآن دیو، قرآن نے اخیر نہیں کر دیتی۔ عالم ارواحن اللہ ذوالجلال نے سارے نبیاں نو جمع کیتا ہے، واقعہ سندے رہندے ہو، اشارہ کرنا ہی مقصد ہے۔ فرمایا میرے نبیو ایک ویلا آنا ہے تو انو نبی بنانا ہے، رسول بنانا ہے، تاج نبوت خلعت نبوت بنانی ہے، ایک وقت آنا ہے نبوت دا تاج و تخت عطا کرنا ہے۔ اس دوران میرا پیغمبر آ جائے، اس دوران آمینہ دا لال آ جائے، اللہ اللہ اس دوران پیکر حسن و جمال آ جائے، اس دوران صاحب شرف و کمال آ جائے، پھر تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں، آمینہ دے لال دے تابع ہو جانا ہے، آقا پاک دے پیچھے چل پینا ہے، آقا دا کلمہ پڑھنا ہے، آمینہ دے لال دیاں تابع اداریاں کرنیاں نے، اقرار کر دے نبی آندے نے ہاں ہاں کرنے آواز ہوندی اگر اقرار نہیں کرو گے نبوت عطا ہی نہیں کرانگا، اگر وعدے نہیں کرو گے
نبوت عطا ہی نہیں کرانگا۔ اے تساں پھر شریعت، میرا آقا آ جائے، میرا پیغمبر آ جائے، وہ تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں سارے ایک پاسے ہو جانا۔ اے نبوت دے لا کے لباس سہانا، محمد پیارے دے تابع ہو جانا۔ متا او سویلے کوئی ایک انکار کر لے، انہیں تو ہی میرے نال وہ اقرار کر لے، جدوں تک نہیں مینوں اے وعدے دو گے، تدوں تک نہیں میں تو اے نبوت لو گے۔ وہ اینو آخ دینے مقام محمد، تو کی جان خیر الانام محمد صلی اللہ علیہ وسلم۔ نبیان نے مننے ہیں اور محمد الرسول اللہ دی حیثیت نو مننے ہیں۔ تسی کہو گے کیویں؟ وہ تے وعدے ہو گیا نے۔ ہن معراج دی رات نا، میرے پاک پیغمبر علیہ السلام سمیت سارے نبی مسجد اقصی دے اندر نے، آواز ہوندی ہے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ وہاں صدقے جاؤں، میں لمبی چوڑی بات نہیں، نشانات اشارہ سارے نبی جمع نے، اور سارے نبیاں دے اندر ہر نبی دے دل اندر جناب آدم مسلح تے آن گے، جناب نوح مسلح تے آن گے، اپنی اپنی حیثیت دے مطابق دیکھ رہے نے، پر اللہ ذوالجلال دی قسم نظرہ آمینہ دے لال تے گئیاں، جبریل آئے نے، جناب آمینہ دے لال نو بازو تو پکڑے آتے مسلح تے لے کے آ گئے، اعلان کر دیتا جتے ہوئے محمد اے ہوئی نہیں سکدا، مسلح تے دوجا کھلوئی نہیں سکدا۔ اور نبیاں نے آمینہ دے لال دی حیثیت تو مننے ہے، دس تو کیویں مننے ہے؟ وہ آقا بھی موجود نے، امامت بھی تو کرائیں، آقا بھی موجود نے، جمعہ بھی تو پڑھائیں، آمینہ دے لال موجود نے، وہ جنازہ تو پڑھائیں، آمینہ دے لال موجود نے، اے جناب عید تو پڑھائیں، آمینہ دے لال موجود نے، تقریر تو کریں، آمینہ دے لال موجود نے، نکاح تو پڑھائیں، آمینہ دے لال موجود نے، اللہ ذوالجلال دی قسم دعا تو کرائے، پر ماننا پڑے گا آمینہ دے لال نو، امامہ نو، اے جناب نبیاں نے اور بڑیاں بڑیاں امتاں دے امامہ نے من لیا، تو پیغمبر دی حیثیت تو تسلیم نہیں کیتا، رب اعلان کر رہا یا ایوہ النبیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ فرشتیاں نے منیا، تسی کہو گے کیویں منیا؟ آمینہ دے لال پاک علیہ السلام معراج دی ہی رات ہے، آقا پاک علیہ السلام نو جناب جبریل لے کے جا رہے نے، پہلے اسمان دا بوا کھٹکھٹایا، آواز ہوندی ہے من انتا، آن والا کون ہے؟ آندے نے آنا جبریل، میں جبریل آؤں، اگوں آواز ہوندی ہے وَمَمَّا آقا، جبریل تیرے نال کون ہے؟ جبریل تیرے آندے نے مائیا محمد، میرے نال آمینہ دا لال صلی اللہ علیہ وسلم۔ فرشتہ اگلا سوال ہی نہیں کردا، آسمان دے دروازیاں نو کھول دیندا ہے۔
فرشتے پہچان گئے اللہ دی قسم فرشتیاں نے من لیا آقا دوجے اسمان تے نے فرشتیاں نے منیا دروازہ میرے پیغمبر دے نام تے کھلے ہے تیجا اسمان ہے آقا پاک دے نام تے دروازہ کھلے ہے اللہ ذوالجلال دی قسم جبریل کو لو پوچھ دینے دو آقا پاک دا نام لیندا ہے اگوں اگلا سوال ہی نہیں آقا دا نام سن کے دروازہ کھول دیندے نے انہاں نو پتہ ہے پیغمبر دے پروٹوکول دا انہاں منیا آمینہ دے لال نو کل قیامت دا دن ہوئے گا آقا علیہ السلام جنت دے دروازے تے پہنچے نے جا کے دروازہ کھٹکھٹایا آواز آئی کون فرمایا میں محمد آمینہ دا جایا وہ جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا فرشتیاں منیا میرے پیغمبر نو ایک دن نا حضرت جناب حذیفہ رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال پاک علیہ السلام نو ملن آئے نے رات دیاں تاریکیاں عشاء دی نماز پڑھن دے بعد آمینہ دے لال دے دروازے تے گئے نے اللہ دے نبی دی ملاقات لے آیا وہاں اجے اینی دیر گزری ہے آقا پاک کسے اور نہ محو گفتگو نے آقا فرماندے نے حذیفہ تینوں پتہ ہے کون ہے اللہ دے نبی جی میں تے نہیں جاندا نہ نظر آ رہا فرمایا آسمانہ تو فرشتہ آیا انہیں اللہ ذوالجلال دے کولوں اجازت لیاں نے ان ھذا ملک لم ينزل الارض قط قبل هذه الليلة استاذن ربه ان يسلم علی اے فرشتہ آیا آدم دے دور اندر نہیں آیا نوح دے دور اندر نہیں آیا ابراہیم و اسماعیل و اسحاق دے دور اندر نہیں آیا 1,00,000 دے قوم 24,000 کموں بے سنبیا گزر گئے انہاں دے دور کدی آیا ہی نہیں تے آج آیا رب کو لو اجازت لے کے آیا اللہ تے سونے نبی لین کی آیا آندہ اجازت لے کے آیا این یسلم علیہ سونے اجازت نہیں میں دنیا تے جا کے آمینہ دے لال نو سلام کر کے آنے دنیا تے جا کے انہیں نہیں کیا سنا ہے کی خیال ہے سنا ہے آپ میرے گھر میں بھی ہو جائے سبحان اللہ آپ نہیں جانتا کو 2-4 لاکھ لا کے سنا ہے تے گل بھی سنی سنائیے گل بھی پکی گل بھی کوئی نہیں پتہ بھی کوئی نہیں کدی آندا حضور ایتھے نے کدی آندا آوندے نے حضور ہر جگہ حاضر ناظر تے سنا ہے تسی آوندے ہو تینوں پتہ ہی نہیں ہوا چ گلاں کری آوندا اے آپ پہچان میرے پیغمبر نو یا ایھا النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا آؤ جنات نے منیا میرے پیغمبر نو جنات نے پہچان لیا میرے پیغمبر نو آقا پاک دی حیثیت نو پہچانے آقا پاک دے محمد الرسول اللہ ہون نو پہچانے آئیے غور کیجئے میں قرآن پڑھنا چاہنا آواز ہوندی اللہ فرمان دے نے اے میرے لاڈ پیغمبر اعلان کر دے ہو وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ پروانیوں قرآن سنیا جے لہلہا جایا جے کھل کھلا جایا جے چہریاں تے بہار آ جائے قرآن کا دے اللہ دی قسم رب دی رحمت دا می پہن لگا جے فرمایا وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوا قَالُوا أَنصِتُوا فَلَمَّا
فلما قضی ولوا الی قومہم منذرین قالوا یا قومنا انا سمعنا کتابا انزل من بعد موسیٰ مصدقا لما بین یدیہ یہدی الی الحق و الی طریق مستقیم یا قومنا اجیبوا داعی اللہ و آمنوا بی یغفر لکم من ذنوبکم و یجرکم من عذاب علیم ومن لا یجب داعی اللہ ولیس بمعجز فی الارض ولیس له من دونہ اولیاء اولئک فی ضلال مبین۔ اللہ لمبا واقعہ ہے، میں اشارہ کر کے اگے جانا چاہنا جنہ دی جماعت آئی ہے آمینہ دے لال جماعت کروا رہے ہیں، آقا قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں، انہاں قرآن پاک سنے ہیں نا کہنے لگے چپ کر جاؤ، کی کرو چپ کرو، قرآن سنو۔ قرآن سنن دے بعد اپنی قوم کو چلے جاندے نے، جا کے آندے نے اے ساڈی قوم دے لوگو او جڑا آیا ہے نا او دی جناب او دے تے ایمان لے کے آؤ، جیدی او عبادت کردا ہے او دی عبادت کرو، جیدے والو دعوت دیندا ہے او دے پیچھے چل جاؤ، جیڑا نہ منے گا اللہ انہوں عذاب دے گا۔ تے تسی کی آندے ہو؟ آواز آندی ہے قل اوحی الیہ انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا یہدی الی الرشد فآمنا بہ ولن نشرک بربنا احدا۔ آندے نے اسی قرآن نو سنے ہیں، اسی قرآن نو منے ہیں، تے وعدہ کیتا ہے اج دے بعد رب نال شرک کرنا۔ او دی وجہ اے سی انہاں نو قرآن دے ترجمے دا پتہ لگ گیا سی، انہاں نے قرآن سنے ہیں تے شرک تو بعد آ گئے نے، اسے کر کے تے مولوی اج پٹ دے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے مولوی دا نام لینا میں تے عجیب سمجھنا ہے، لیکن وہ لاٹو جا دا نام لینا بھی ضروری ہے۔ سمر عباس قادری اللہ یا انہوں ہدایت دے تے یا کہ پردہ ہی دے چھڑے، اہے جی ترجمے نہ قرآن نہیں پڑھنا چاہیے دا، وہ دی وجہ جو پڑھ لیا پھر تاڑے پیچھے کنے لگنا ہے، اور جنہیں ترجمہ پڑھ لیا تو انہوں سور خان نو کنے دینا ہے، وہ سمجھ دیو کہ کوئی نہ، وہ بولو تے صحیح۔ پھر اگلی گل بابیاں دین دی بڑی خدمت کی دی ہے، وہ لیا تے صحیح جنہ بابیاں دیا قبران تے تو دربار بنائے نے، کسی ایک بابے نے قرآن دا ترجمہ کیتا ہوئے، وہ تو ضرورت سی کسی ایک بزرگ نے حدیث بخاری دا ترجمہ کیتا ہوئے، وہ پتا سی انہوں نے جو ترجمہ کر دیتا کسی ساڑھے کل کی لین ہونا ہے، بخاری دا ترجمہ کر دے تے حدیث نہ ہوں دی، لا صلاة لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، پھر بابے دی کنے مننی سی؟ جے بخاری دا ترجمہ کر دے تے پتہ لگ جاندہ میرے پاک پیغمبر رکوع جاندے ہیں، رکوع تو سر اٹھان دے ہیں، 2 رکعتاں تو بعد رفع الیدین کر دے، جے بابا ترجمہ کر دیندہ بابے دی سننی کنے سی؟ آؤ لوگو تے پھر آج دے بابے ہن ترجمے موجود نے نا، تے امیر اہل سنت بھی موجود نے، ہے نے کہ نہیں؟ وہ بولو تے صحیح، وہ آندہ ہے جیتے درد ہوئے ہوتے ہاتھ رکھو بابا صاحب کی کوڑی، پتہ نہیں اگے کی بکواس بات ہے۔ وہ ایک پاسے میرے پیغمبر نے دسے ہے جیتے درد ہوئے ہاتھ رکھو، بسم اللہ بسم اللہ
بسم اللہ کنی وری ہو گیا؟ وہ بولو تو صحیح، اگو پڑھو اعوذ بعزت اللہ و قدرتہ من شر ما اجد و احاذر۔ میرے پیغمبر نے دسیا 7 مرتبہ یہ پڑھنا ہے، جتے درد ہوندی اوتے ہاتھ رکھ کے پڑھنا ہے، صحت دینا میرے رب دا کام ہے۔ یہ آندا ہے ہاتھ رکھو تے پڑھو بابا صاحب دی گھوڑی، اگو پتہ نہیں کی آندا ہے، مینوں تو یاد بھی نہیں، پتہ نہیں سی گلاں چ گل آ جانی، ورنہ میں یاد کر کے آوندا۔ درد نہ آرام آتا ہے تو ذاکر نائک دے آنی درد ہون رہی ہے، ہاتھ رکھ کے پڑھ لو، کی خیال ہے؟ وہ پڑھ لو نا، وہ کیا ساڑھے کھتے پہ ہو، ہاتھ رکھو جیسے پیڑ ہوتی ہے، پڑھو بابا صاحب دی گھوڑی، کی خیال ہے؟ اور تو نبی نو پہچانیا نہیں ظالمہ، نبی پاک نے فرمایا اعوذ بعزت اللہ، تو کیا بابا صاحب دی گھوڑی؟ پتہ لگیا میرے پیغمبر نو ساریاں منیا، جنہ بھی من لیا، پر تیرے دماغ اجے بھی بابا صاحب نے وہ دی وجہ تو قرآن نہیں موجود نے نا، انہوں کدی ایک ویڈیو لے کے آؤ انہیں قرآن رکھیا ہوئے تو ترجمہ کردہ ہو، ایک ویڈیو نے بخاری دا ترجمہ کر کے پڑھایا سنایا ہوئے، پتہ ہے تو قرآن دا ترجمہ کرنا ہے تے ایا کا وہ بولو تے صحیح، وہ اونا آدھا نہیں جڑے اتھے ہور پڑھ دے یہ قرآن آدھا پڑھن دے ہیں، تسی اختلاف نہ جاؤ، اپنا اپنا پڑھو، ایا کا نعبدو و ایا کا نستعین، اینو پڑھو بھی تے اللہ عمل دی بھی، اچھی بولو، بڑا اچھا جملہ ہے، بڑا پیارا جملہ ہے، لیکن پڑھ کے اللہ عمل دی، اچھی بولو تو صحیح، اللہ عمل دی توفیق دے، کہ جو بابا جی نے تو ترجمہ کرنا ہے، وہ بولو، پھر بابے دے وال تبرک جو جانے نہیں، پھر بابے دی گھوڑی نو کسے مننا نہیں، پھر جدو ایدہ ترجمہ ہو گیا، پھر لوکاں دا دھیان کدھر جانا ہے، یا ایوہ النبیو اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ آؤ لوگو توجہ کیجئے، اللہ ذوالجلال دی قسمیں قربان جاواں، میرے پیغمبر دی تعلیمات جن آندے نے قرآن سن لے ان شرک نہیں کرنا، اللہ ذوالجلال دی قسمیں قرآن ہتھاں اندر ویکھے تے شرک کر دے نظر آ رہے نے، قرآن ہتھاں دے اندر ہے تے شرک کر دے نظر آ رہے نے، یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ، یا رسول اللہ انظر حالنا واسمع قالنا، یا رسول اللہ یا رسول اللہ مدد، یا علی مدد دے نعرے نے، او دی وجہ تو قرآن دا ترجمہ نہیں پڑھن دیتا، تو قرآن دے نیڑے نہیں جان دیتا، تو قرآن دے قریب لوگانوں نہیں جان دیتا۔ آؤ لوگوں قرآن پڑھیے، قرآن دے عمل کیجئے، آؤ پیغمبر علیہ السلام دی تعلیمات نو منیے، پیغمبر دی تعلیم دے عمل کیجئے، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ پہاڑ پہچان گیا میرے پیغمبر نو، کون پہچان گیا؟ پہاڑ پہچان گیا میرے پیغمبر نو، بدتی نہیں پہچان سکیا، پہاڑ پہچان گیا میرے پیغمبر دی تعلیمات نو، بدتی نہیں پہچان سکیا، پہلا پہاڑ پہچان گیا محمد رسول اللہ دی حیثیت نو، بدتی نہیں پہچان سکیا، پہاڑ پہچان گیا آقا پاک دے آدم نو، بدتی نہیں پہچان سکیا، آؤ آمینہ دے لال جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम इंज पहाड़ दे उत्ते ने गारे हिरा जबले हिरा दे ऊपर आका पाक दे नाल अबू बकर उमर उस्मान अली ने तलहा जुबैर ते साद भी मौजूद ने पहाड़ ने हरकत शुरू की है। हजरत अबू हुरैरा रिवायत दे रावी और सही मुस्लिम के अंदर हदीस मौजूद है। आका फरमाते ने उसको हिरा फमा अलैका इल्ला नबियुन औ सिद्दीकुन औ शहीद ते मजाल पहाड़ लिया हुए ते आका पाक ओहद वल्ले वेख के ओहद दे पहाड़ वल्ले वेख के आंदे ने ये ओ पहाड़ है जिहड़ा साडे नाल मुहब्बत करदा है असीं इहदे नाल प्यार करने आ। अल्लाह जुल जलाल दी कसम ओहद दे मैदान अंदर गया वां ओहद वेखे आए अखां च आंसू आ गए वाह पहाड़ तेरी किस्मत। आका आंदे ने असीं इहदे नाल प्यार करने आ इहदे नाल आका ना गाहे बगाहे गल्लां गल्लां च ओहद पहाड़ दा नाम लिया कर। आका पाक गल्लां गल्लां च ओहद पहाड़ दा नाम लैंदे फरमाया लोगो अल्लाह मैनू ओहद पहाड़ दे बराबर सोना देंदा मैं रब दे रस्ते अंदर तकसीम कर देंदा। जिन्ना मुहब्बत होए ना गल्लां गल्लां च बंदा ओहदा उठी ते बोलो। आका पाक दा जिहड़ा जनाजा पढ़ेगा उन्होंने एक किरात दा सवाब है जिहड़ा कबर ते भी जाएगा उन्होंने सोनियो किरात की है फरमाया मिसलो जब मिसलो ओहदिन जबले ओहद दे मुताबिक गल्लां गल्लां च ना कादा ओहद पहाड़ दा अल्लाह जुल जलाल दी कसम ओहद मेरे पैगंबर नू पहचान गया। आका पाक ने ओहद नू पहचानिया। आगे जरा गौर कीजिए आका फरमांदे ने पत्थर मेरे नाल प्यार कर दे पत्थर मेरे नाल मुहब्बत कर दे पत्थर पहचान गए मेरे पैगंबर नू पत्थरां गल मान ली मेरे पैगंबर एवें नहीं कुरान आंदा आवाज आउंदी है मेरे लाड पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान कर दे हो। अल्लाह फरमाते ने सुम्मा कसत कुलूबुकुम मिन बाद ज़ालिका फहिया कल हिजारा औ अशद्दु कसवा व इन्न मिनल हिजारति लमा यतफज्जरु मिनहुल अनहार व इन्न मिनहा लमा यशक्ककु फयखरुजु मिनहुल मा व इन्न मिनहा आलमा यहबतु मिन खशियतिल्लाह व मल्लाहु बिगाफिलिन अम्मा तअमलून। पत्थर पहचान गए फरमाया जालिमो तुहाडे दिल पत्थरां नालों बहुते सख्त हो गए ने पत्थर पहचान गए तू नहीं पहचाने। आका फरमांदे ने इन्नी ला आरिफु हजरन बे मक्का तकाना युसल्लिमु अलैया फरमाया मैं उन्हां पत्थरां नूं पहचानना वा जदों मैं गुजरदा सी वो पत्थर मैनूं सलाम करिया करदे सन। जो पत्थर पहाड़ों की गल आए ना मैनू यह गल फौरी मेरे दिमाग च आती है मैं 50 बारी सुना चुका। अबू जाल आया ना हाथ च कैंकरा ने मुट्ठी बांधे ते आके आंदा ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दस मेरी मोठे च की है। आका फरमाते ने मैं मोठ वाली शह दा दसा या मोठ वाली शह मेरा दसे वो आंदा मजा तो फिर ये दसे ते पत्थरां ने उन्हां कैंकरां ने अबू जाल दे हाथ च कलमा पढ़िया शहादु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। मैं दसा के ये आपे ही बोलन पाक नबी फरमाया मैं दसा के आपे ही बोलन पाक नबी फरमाया। अबू जाल दे हाथ च रोड़ा कलमा बोल सुनाया। पत्थर पहचान गया ने बिदती पहचानदा
ماننا پائے گا بدی دا دل پتھراں نالوں زیادہ سخت ہے. آؤ قریب آؤ. یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. آؤ درخت پہچان گیا میرے پیغمبر نو. ایک ویلہ ایسا بھی آیا آقا ایک سفر دے ہوتے ہیں کھلا میدان ہے. آقا قضاء حاجت کرنا چاہتے گل لمبی نہ ہو جائے. آقا نے ایک درخت دیکھیا تے سایہ ہی کوئی نہیں اولا ہی کوئی نہیں. آقا نے دو درختاں دیکھیا. ایک درخت لگا نے ٹہنی تو پکڑے ہے وہ ٹہنی تو پکڑ کے تر پے نے درخت آقا دے پیچھے پیچھے تر پیندا ہے. سبحان اللہ سبحان اللہ. اے حدیث الفاظ کی نے فَأَخَذَ بِغُصْنٍ مِّنْ أَغْصَانِهَا فَقَالَ إِنْ قَادِي عَلَيَّ بِإِذْنِ اللَّهِ. فرمایا اللہ دے حکم نہ میرے پیچھے پیچھے ٹانی پھڑ کے ترے آ رہے نے. تو درخت پیچھے پیچھے پھر دوجے نو لے کے آئے وہ بھی ترے آیا. تے کیویں ترے آ رہے؟ فرمایا قلب بعیر المغشوش جی میں تابعدار اونٹ مگر مگر تریا آؤندا ہے. ہن قریب کر کے نا آقا فرماندے نے التئما علی باذن اللہ. اللہ دے حکم نہ مل جاؤ. کی کرو؟ مل جاؤ. فلتامتا صحیح مسلم ہے دونوں. او جی بولو مل گئے. آمینہ دے لال نے فرمایا نماز پڑھن لگیا آپس دے اندر اونچی بولو مل کے نماز پڑھو قدمانہ قدم ملا لو. اللہ پاک دی قسم حدیثہ موجود نے اور آؤ احادیث دی اندر نہ ملے تے میں مجرم. آقا پاک نے فرمایا مل جاؤ. جاؤ پتہ کرو جا کے ملدا کون نہیں. اللہ دی قسم درخت پہچان گیا بدعتی پہچان سکیا. اگلی گل ہے دو بھرا لڑے نے. آقا پاک نے فرمایا اچھی بولو وہ گج کے بولو تواڈے کولوں تاں کہلوان دیا میں جدا جدا کو ہوئے انہوں غیرت آ جائے. آقا نے کی فرمایا مل جاؤ. اور چچا نہ لڑے ہیں تائے نہ لڑے ہیں ماموں نہ لڑے ہیں بھرا نہ لڑے ہیں باپ نہ لڑے ہیں بہن نہ لڑے ہیں ماں نہ لڑے ہیں. آقا نے فرمایا مل جاؤ. جڑا نہیں ملدا اللہ دی قسم درخت پہچان گیا اور ظالم نے نہیں پہچانے. حالانکہ قرآن کہہ رہا یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. اے میری دعوت ہے اے میرا اعلان ہے اور رسول اللہ نو پہچانو. تو گدیاں تے جناب پیراں فقیراں دے تعارف کروانا تے سانو تانے دینا ہے. تہاڈا تے پیر ہی کوئی نہیں. سانو کی آندا ہے تہاڈا تے پیر ہی کوئی نہیں تہاڈا تے رہنما ہی کوئی نہیں. تے کیڑے ویلے میں جناب خراج تحسین پیش کرا مولانا شیخ سید الفتح رحمت اللہ علیہ نو فرماندے کرو دوستاں دے ملاحظہ وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے کسے پاس اینا نو ملنی توئی نہیں. اینا بے پیرا دا پیری کوئی نہیں. غلط کاراں دا غلط بیانے سنو کان لاگے ساڈا اعلان جدید دنیا اتے نہ ملدی نظیرے. ساڈا پیر لوگو پیران دا پیر جہانو انوکھا بڑائی نے آرا جیدہ نام نامی محمد پیارا. مزمل مدثر بشیر و نذیر اسی آم مریدو دے او ساڈا پیر. لے کے آؤن مقابلے سے لیا کیڑا پیر ہے تیرے کول
میں کہا تسی نبی نو چھڈ کے پیر صاحب عبد القادر جیلانی نو پیر کیوں پڑھیا ہے؟ اللہ دی قسم وڈا مفتی ہے نا، آندا جی پیر صاحب قبر چ گئے نے، وہ دھوبی تے گیا ہی گیا، پیر صاحب بھی گیا، وہ بھی دس دین، یہ پتہ نہیں نہ جو نال جاندہ کہڑا قبر چ، جڑا اندروں پوچھ دس کر کے آن کے باہر دس دے بھی اندر اے ہون ڈیا جے، پیر صاحب کو فرشتے آ گئے، انہاں آ کے پوچھیا من ربو کا، پیر صاحب نے گٹا تو پھڑ کے بہا لیا، انہوں نے کہا گل سنو، اے سوال جواب امتحان تے پیپر بعد وچ ہوئے گا، پہلو دسو تسی بابے آدم دے بنن تے اعتراض کیوں کیتا سی؟ وہ آندے نے اسی کو کلیاں کیتا سی، ہیں اسی کوئی کلیاں کیتا سی، باقی سارے نال ہی سن۔ وہ مینوں یہ نہیں سمجھ آؤندی، کوئی انج نہ ایک دفعہ ایتھے افغانی پیپر دین آئے سن جامعہ سلفیہ، وفاق دے پیپر، انہاں رات بہ کے نا بوٹی لائی، وہ لکھ کے نا پرچے جائے چنگے ہی انہیں کتاباں ہی لا لیاں تے لیا کے سویرے پیپر دیتے تے پیپر پرنٹ آندے سن ادھروں، وہ پہلا اٹھیا نا، سب تو پہلے یہ کرنا ہی جہاں کول سارا کچھ سی، اٹھیا یہ بھول ہی گیا کہ کلا پیپر دینا ہے، وہ بھی وچ رکھ کے سارے پڑھا آیا تے باہر تر گیا، استاد اس ویلے پہلا پیپر آئے تے ویلا ہی ہوندا ہے، انہیں کر کے کھولیا تو انہیں کہا بھی اے کی، انہیں کہا ادھر آؤ، وہ آیا، انہیں کہا اے کی ہے، کہندہ اوف ماڑا ہی اندر ہی رہ گیا ہے، انہیں کہا آپ کا پیپر کینسل ہوگا، انہیں کہا آپ کی مہربانی ہے ہمارا پیپر کینسل نہ کرو، انہیں کہا یہ کینسل ہی ہو، اچھا نے منتا ترلے کیتے، انہیں کہا نہیں یہ کینسل ہی ہوئے گا، انہیں کہا جی یہ کینسل ہی ہوگا، انہیں کہا جی کینسل ہوگا، پھر موڑا پھر ہمارا اکیلے کا کیوں ہوگا، یہ سب کا ہی ہوگا، انہیں کہا سب کا کیوں ہوگا، انہیں کہا یہ اکیلا میرے پاس نہیں ہے، ہم سب کے پاس، اٹھو بھائی شیر خان، اٹھو بھی رفاقت خان، شفاقت خان اٹھو، ان سب کے پاس ہے، پکڑو چلو، انہیں پھر باہر آنے کے چابی لونی سی، وہ تو پھر لائی، وہ فرشتے آندے نے اسی کوئی کلے سا، باقی بھی سارے نال سن، آپ فرمان لگے جاؤ جا کے سارے نو کٹھے کرو، مان کے پوچھنا وا کیڑا کیڑا، کہو استغفر اللہ نعوذ باللہ من ذالک، سارے فرشتے جمع ہو گیا تے آندے ربا سونیا عبد القادر پہ آؤندا ہی تے کی کریے، فرمایا نا پنگا لیندے تانوں نہیں سی پتا، گل یار کرنا دی، پھر پیر صاحب پہنچ گئے، انہوں نے آخیا جی غلطی ہو گئی ہے معاف کر چھڑو، معافی ایسے صورت ہے جڑا میرا مرید قبر چاہے وہ دے لاگے نہیں جانا، وہ دے لاگے، یار اس تو بڑا کوئی بلنڈر ہو سکتا ہے، اس تو بڑی کوئی جناب چول وج سکتی دنیا دے؟ پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ ساری جند جان نے، پر یہو جیاں بکواسات تو اسی لا تعلق ہے، یارو میرا پیر ہووے جنوں اللہ دی قسم سارے منیا جانوراں بھی، ایک دو منٹ ایک جانور دی گل کراں تے گل مکا دے، آقا وہ لمبا واقعہ دے وچ اے وے، ایک بندہ انہیں کہا ادو تک نہیں مننا میرے کو ہے گو ہے جدو تک اے تیرے بارے نہ دسے، آقا نے فرمایا سٹ میدان ہے، انہیں سٹی، آقا فرماندے نے زب آندے نے گو نو، عربی زب کنوں آندے نے، آقا فرماندے نے یا زبو یا سارا مجمع لگا ہے تے گو آندی ہے لبیکا و سعدیکا یا زین من وافل قیام، گو آندی جی حضور میں حاضر، حکم کیجئے تابعہ دار، آقا فرماندے نے گو ایک واری دس اے تینوں لے کے آن والا آندا ہے گو گواہی دے تے من تعبد یا زبو، گو عبادت کے دی کرنی ہے، آندی ہے گو کی آندی ہے الذی فی السماء ارض و فی الارض سلطان و فی البحر سبیل و فی الجنت رحمت و فی النار عقاب،
جیڑا عرش تے رہندا ہے زمین تک بادشاہی ہے تے جیڑا دریاواں سمندراں تو رستے بناوندا ہے جنت دے اندروں دی رحمت ہے تے جہنم دے اندروں دی پکڑ ہے میں کہڑے ویلے یاد آئی یزدانی شہید رحمت اللہ علیہ ہود دا واقعہ بیان کرنا تے فرمانا چولا تیرے نال تو نکی جی سری والا ہود چنگا ہے تے میں ہن کی آکھا تیرے نال تو گو چنگی ہے جنہیں دسیا ہے کہ سجدہ او دے اگے جڑا عرش تے رہندا ہے اور رکوع او دے اگے جڑا عرش تے رہندا ہے اور نظر او دی جڑا عرش تے رہندا ہے نیاز او دی جڑا عرش تے رہندا ہے تیاں پت او دیندا ہے جڑا اونچی بولو اللہ دی قسم داتا فرش دے تھلے نہیں ہوندا داتا عرش دے اونچی بولو اتے ہوندا ہے اللہ میرے آقا فرمایا گو جی حضور فرمایا فمن آنا یا ربو اینو دس میں کون ہاں اینو میرا تعارف کروا گو آندی ہے انت رسول رب العالمین وخاتم النبیین وقد افلح من صدقك وقد خاب من كذبك سونیا تسی اللہ دے رسول ہو تواڈے تے رب دی وحی اوندی ہے تسی اللہ دے پیغمبر بن کے آئے ہو تسی خاتم النبیین بن کے آئے ہو تواڈے بعد کسے دوسری فقہ دی لوڑ گو نے آکھیا ہن میں نہیں آکھن دیا وہ آدھی ہے خاتم النبیین سونےو آخری فیصلہ تہاڈا ہے تہاڈے بعد کسے فیصلے واسطے کسے امام دی لوڑ گو پئی آندی ہے سونےا تسی خاتم النبیین ہو تے جنہیں گلاں من لیاں او کامیاب ہو گیا جنہیں تصدیقاں کیتیاں تے سونےا جنہیں تہاڈے بعد بھی اپنی من مانی کر لئی تہاڈے بعد بھی اپنی مرضیاں کیتیاں سونےا برباد ہو گیا گھاٹا پہ گیا اللہ اللہ گو من گئی ہے گو نے پیغام دیتا ہے آ تمہیں من لے کڑے پیغمبر نو یار ایشوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا دنیا دی ہر مخلوق من گئی میرے پیغمبر نو نہیں منیا تے بدعتی نہیں منیا نہیں منیا تے اپنی شریعت اندر من مرضی کرنے والا نہیں منیا آپ قرآن ترجمے نہ پڑھ لے حدیث رسول اللہ دے قریب آ جا اینو پڑھتے پہچان میرے پیغمبر نو جب تک پیغمبر دی پہچان بحثیت محمد رسول اللہ نہیں ہوئے گی کامیابی نہیں مل سکتی اللہ اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق